الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد رب صلی اللہ محمد و آل محمد دعا ہے چودہ دا خالق و ملک اللہ تو سو تمام مومنین مومنات دا اس پاک صفحہ عذابشتو رہے اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے قبولیت دا ٹائم پنن دا ٹائم ذکر دے وارث دا باہر میں آقا دا فرمان ہے جڑی دعا زندگی چ کدے قبول نہیں ہوئی کدے زندگی چ قبول نہیں ہوئی دو وقتاں چ منگیا کرو یا آغاز مجلس یا اختتام مجلس چونکہ ہن مجلس اعزا اپنے اختتام دے قریب ہے اس تو بڑا تحفہ نہیں جڑا میں عزاداراں نوں پیش کراں دعا دے رنگ وچ میرا مالک مرن تو پہلے ہر حلالی نو 14 معصومین دے در دی زیارت نصیب فرما خادم عشرہ سفر المظفر میرے واجب الاحترام بھائی جان سید دانش نقوی صاحب دیگر برادران ہر پڑھن والے سنن والے جس مومن دا جس رنگ چ ذکر چ حصہ ہے میرا مالک سب دے رزق وقت عزت چ اضافہ فرما دعا ہے عزت نواب کربلا دا صدقہ میرا مالک اس نازک دور ہر شریف تے عزت محفوظ فرما آل محمد دی عزت دا واسطہ پوری دنیا چ کوئی مومن مومنہ بے اولاد ہے امام حسین بادشاہ دے 6 مہینے دے باب الحوائج پتر شہزادہ علی اصغر بادشاہ دے پاک جھولے دا صدقہ اولاد نرین عطا فرما پوری دنیا چ مومن مومنات جڑے دنیا تو رخصت ہو گئے بالخصوص چند ایام پہلے میری والدہ گرامی اس دار فانی نو چھوڑ کے بادشاہ حسین دی بارگاہ ٹر گئے میرا مالک قبر تو معاشر تائیں 14 معصومین دا سہارا نصیب فرما اور دعا ہے میرا مالک کے نہ مجلساں دے حقیقی بانی حقیقی وارث ذکر حسین علیہ السلام حقیقی وارث خون حسین علیہ السلام ساڑھے باہر میں آقا دا ظہور جلد از جلد فرما تمام دعا مندی مستجابی واسطے بلندتر صلوات تلاوت فرما بسم اللہ پر دیگر زمانہ معطر کرو آل اطہار تے درود بھیج کے اللہم صلی اجازت ہے بھائیاں بزرگاں دوستاں دی بسم اللہ ڈیوٹی دا نوکری دا آغاز کراں بھائی جان دا حکم وعدہ وفا ہو گیا تھوڑے چہریاں دی زیارت دا شرف حاصل ہو گیا اللہ دی وسیع کائنات وچ خوش قسمت ترینو بندہ جدی دھڑکن دا نا حسین ہے زندہ تے پھر ہر وہ بندہ ہوندہ ہے نا جڑا ساہ لیندہ ہے اے رنگ اے بہاراں اے ذائقے اے سارا کچھ حسین بادشاہ دے حبداراں واسطے چھیمہ لال ولایت دا فرما رہے ہیں جڑا ساڑی محبت دا ساڑی عزت دا منکر ہے اس زمین تے ٹردی پھر دی لاش ہے چونکہ سارے حبدار تشریف فرماؤ علاقے دے گرد و نواح دے دور نزدیک دے سنی شیعہ عزت مآب مالک تو انہوں شان رنگ لاون آج دا تھوڑا مجلس دا رخ تھوڑا میں اپنی طبیعت دے مطابق چینج کر دا سردار الملائکہ سید الملائکہ حضرت جبرائیل علیہ السلام ایک دن پردہ وحدت المو کر کے نا سر جھکا کے ہاتھ جوڑ کے عرض کی تھی رحمان اللہ رحیم اللہ کریم اللہ اگے جدوں ہی آیا تیرے حکم دے آیا تیرا حکم آمدہ ہے تو خالق ہے میں مخلوق ہاں تو بادشاہ ہے میں گداگر ہاں تو سردار ہے میں نوکر ہاں تے نوکر کی تے نخرہ کی جدوں ہی اپنے نبی دا پیغام دینا ہوندے حکم کرنا ہے میں نوکر حاضر ہونا پہلے جدوں ہی آیا تیرے بلارے تے آیا تیرے سڑ تے آیا تیرے حکم تے آیا اج میں جبریل آیا سوالی بن کے
سردار الملائکہ دا سوال سننا تے مالک دی عطا ویکھنا. آواز توحید آئی جبریل میں خالی کا مالک ہاں جاندہ کی منگن آئے ہیں لیکن میں اللہ چاہندہ اج اپنی زبانی منگ دنیا نوں تے پتہ لگی اللہ کو منگی کیڑی شے سی. ہن سردار الملائکہ کیا میرا مالک بے شک تو جانی جانے خالی کے مالک ہیں کائنات دی ہر ذرہ تیرا محتاج ہے. ہن تو کہ تیرا حکم ہے کہ زبانی منگ مالک منگنی ہو کو جایا تیری دتی طاقت نال میں بلندو بالا پہاڑا تے گیا اتھے لکھا ہویا ہے جنت حسین دی. صدقے جاما جی جڑے پہنچ گئے ہو جی میں مولا دی عزت گوائے میں اپنی طبیعت نال متھا لا کے مجلس سنانی تو مالک تیری دتی طاقت نال پرواز کر کے بلندو بالا پہاڑا تے گیا اتھے لکھا ہے جنت حسین دی. تیری دتی طاقت نال سمندر دی گہرائی چ گیا اتھے ہی لکھا ہے جنت حسین دی. پھر مالک دور دراز صحراواں چ گیا ذرے ذرے تے مینشن ہے جنت حسین دی. مالک اگر مزاج مولا تے ناگوار نہ گزرے اج حسین دی جنت چا وکھا. آئے ہائے ہائے مولا تو انور شاند رنگ لاون جی. مالک دی آواز آئی جبریل چونکہ تمہیں میرا بڑا لاڈلا فرشتہ بھائی فرشتے بھی میری عبادت کر دیں لیکن تیرے نال منو وکھرا جا پیار ہے. کیوں تو میرے نبی دیاں گلاں میرے تائیں میریاں میرے حبیب تک پہنچانا او وکھری گل ہے. میں اللہ تنو ایک باکس دینا تو میرے نبی تک پہنچانا ہے اپنی رسالت دی کنجی لا کے کھول دے میرا پیغام وصول کر دے. حقیقت وچلیاں دا تنو بھی نہیں پتا وہ میری تو میرے نبی دیاں آپس دیاں گلان لیکن تیرے نال میرا یہی بڑا لاڈ ہے کہ تو میرا پیغام میرے حبیب تک پھر وہ اپنا پیغام اس باکس سے پا کے انہوں وحدت دا تالا لاندہ ہے تو میرے تک پہنچانا وچلی راز ہے وہ تو نہیں جاندہ وہ میرا تے میرے نبی دا راز. ہاں چونکہ تو میرے نبی دا پیغام رسائیں ایک گل دا میں نے تیرے تے بڑا مان ہے میرا لاڈ ہے تیرے نال. منگی وڈی شاہی ڈیمانڈ تیری وڈی ہے اگر میں عطا نہ کرا میرے عدل تے خرف آن دے. اگر حسین دی جنت ویکھنی ہے میں اللہ پیادا سب تو پہلے جنت ویکھن دی محلت مانگا. ہن اس گل دے نال رہنے تے میں نتیجے دے قریب جاندا جی بڑے تحمل نال انہاں بچیاں واسطے اگر میں عوام تقریر ذاکراں لی شروع کر لی پھر انہاں یہ بڑیاں چیزاں انہاں کول سکپ ہو جان دیاں انہاں واسطے ٹھہر ٹھہر کے جبرائیل علیہ السلام ہاتھ جوڑے مالک کم از کم 80,000 سال دی محلت تے عطا کر جو حسین دی جنت ویکھ لواں. مالک فرمایا اے 80,000 سال میں اللہ عطا کیتے او حسین دی جنت دا دار ہی داخل ہو جتنی ویکھ سکدیں ویکھ لیں. ہن میں نہیں پیادا بزرگو دوستو بھائیو بزرگ ذاکرین دے جملے فرمیندے نے 75,000 سال حسین دی جنت جبریل پرواز کی تھی. میں ایک ایک قدم نتیجے دے قریب آ رہے ہیں جی. محلت بس ایک دو گلاں دی تو سا زحمت کرنی کتنی محلت ملی 80,000 سال پرواز کتنی کی تھی باقی کتنے بچ گئے 5,000 سال بعد. لو جی 75,000 سال سردار الملائکہ پرواز کر دے ایک مقام تے آ کے چپ کر کے بہ گئے تے اپنے نال گلاں پہ کر دیں تے آدھے پین اللہ کو 80,000 سال دی حسین دی جنت ویکھن دی محلت ملی گئی. 75,000 سال میں حسین دی جنت ویکھ لئی 5,000 سال بچ گئے نگو جنت پہ مک دیئے 5,000 سال باقی رہ گئے اگو جنت پہ مک دیئے 5,000 80 وچوں باقی رہ گئے اگو جنت پہ مک دیئے. عزت حسین دی قسمت چوتھی صدا پہنچی لوبا ہور دے کنہ تائیں لوبا آکے پیا دیئے ویر جبریل کیڑیاں گلنا پہ کرنے اپنے نال تے جبرائیل علیہ السلام آکھیا بہن لوبا ویکھنا اللہ کو 80,000 سال حسین دی جنت ویکھن دی محلت ملی گئی 75,000 سال میں حسین دی جنت ویکھ لئی 5,000 سال باقی رہ گئے اگو جنت مقدی پئیے. عزت حسین دی قسم لوبا دے چہرے تے ولائے علی دا جلال ہے جلالی چاکیا دیئے ویر جبریل قسم عزاد دی جندے قبضہ قدرت میں لوبا تے تین جبریل دی جانے 75,000 سال وچ تو حسین نو چان علی دائی دا ویڑا کراس نہیں کیتا جنت کی تو واہ حسین سارے گواہی بنو جی خلائے حدمت آئی نہ ہوئے آخر تک زندہ باجی تھوڑی نسل آباد
75,000 سال وچ اکبر دے بابے نو چان علی اجے دائی دا سہن کراس نہیں ہویا. جنت کتھوں مک چلی. ہن لطف لینا جی قدردان بیٹھے ہو. بہن لوبا آکھیا نے کہا ویر جبریل اگر تیرا دل آکھے اگلی بھی تنوں مالک دے حکم نال دس دیاں. انہیں آکھیا یہ تا وت حسین دی دائی دا ویڑا ہے, اگے کمبر دا ویڑا ہے, سلمان دا ویڑا ہے, مقداد دا ویڑا ہے. حسین دی جنت بڑی وسیع ہے. او جدہ تصور سان تو آنے نا دودھ دیاں نہراں ہوراں شہد دیاں نہراں او امام حسین بادشاہ دے حبداراں دے فارم ہاؤس دا. ہوئے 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 مالک تو عرشاں دے رنگ لاوڑ جی. لوبا ہور مسکرائی. انہیں کہا ویر جبریل طبیعت تیری بھی بن گئی میری بھی بن گئی. اگر تیرا دل آکھے تنو اکبر دے بابے دا قصیدہ سناواں. لوبا ہور بن گئی کریمی کربلا دی ذاکرہ تے جناب جبرائیل علیہ السلام بن گئے سامعین وچوں. تے لوبا ہور مسکرا کے حسین بادشاہ دی جنت دیاں وادیاں چ پیا دیے. آدیے ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین. لوبا ہور پہ یادی قدردان جڑے آجے میرے نال. وہ پہ یادی ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین, ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین, کرتا رہا خدا کے لیے کیا سے کیا حسین. آدھی ویر جبریل لبیک دنیا کہتی ہے پروردگار کو, پروردگار کہتا ہے لبیک یا حسین. سارے بھائی صدا دے ہو جی. آجت رہا لبیک یا سورت الحسین. لبیک یا حسین. نام حسین ابن علی عود پہ چڑھتا گیا. یوں تو ہے ہر شے کی حد, یہ حد سے بھی بڑھتا گیا. بے شک آسمان پہ چاند بڑا بڑھ کر گھٹا, گھٹتا گیا گھٹتا گیا. جیو زہرا کا چاند ایسا بڑا بڑھتا گیا بڑھتا گیا. واہ واہ سارے جی یک زبان کے حیدری. مولا تو انہوں سلامت رکھا. بادشاہ حسین تو انہوں عرشان دے رنگ لانا جی. آقا زادی تو اڈے تے اپنے پتران دے کرم دی چھان رکھن. ایک کلام میں تلاوت کرن لگا. اجے تے 4 دن باقی نے بشرت زندگی ساریاں کسراں کڑنا دے انشاءاللہ. یہ میں کلام شروع کیتا محرم تو چند ایام پہلے پکی شاہ مردان تو. وہ سفر کردہ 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 جی ٹی روڈ تے ٹر گیا. اتو سفر کردہ لاہور انٹر ہویا, لاہوروں سیالکوٹ, سیالکوٹوں سرگودے, تے اتو سفر کردہ کردہ پھر پکی شاہ دے نیڑے آ گیا جی. لو جی کلام تو اڈے ذوق سلیم دی نظر کرن لگا. میری کوشش ہوندی قصیدہ سنائی نہ فقط دیوے دکھائی بھی دیوے. بظاہر زمین دا حصہ ہے, بظاہر زمین دا حصہ ہے, حقیقت جنت دا ٹکڑا ہے. سان تو انو دا کربلا دے نا تو تعارف حقیقت اچ نام ہے نینوا. نینوا دے نا این سینٹر اچ جاگیر علی اکبر دے این سینٹر اچ فرشتے دیاں قطاراں پیاں لاندیاں, اگو اگو سردار الملائکہ فرشتے کٹھے ہو کے نا کربلا دے صحرا چ. سردار عرش چھوڑ کے اس صحرا چامن دا مقصد کیا ہے؟ عرشانو چھوڑ کے اس دشت چامن دا مقصد کیا ہے؟ تے سردار الملائکہ جاگیر علی اکبر دے پاس اشارہ کر کے جیڑی عرض چھوڑ کے آمن دی وجہ دسیو میں جناب نو قصیدے دے رنگی سنان لگا. نعرہ تواڈے واسی چے تسی سناؤ تے کلام میں تواڈی امانت تواڈے حوالے. آواز دا کھول یا دعا فرمانا جی میں نبھاواں جی میں محبت نہ سن دے. سامنے کربلا دی مٹی تے سردار ملائکہ جیڑی گل کیتی. وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں, وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں. کالیا نہیں پہنا, جڑے کام آیا بس ہے چھوٹا جا کام میں کر کے چلنا. وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں.
نیاز مولا لطف لینا وڈے ازادار حسین بادشاہ وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں وہاں سے فرشتہ کا سردار اس جگہ کا تعارف کرا ایک کیڑی جائے تو سردار الملائکہ جاگیر علی اکبر کا تعارف کرایا دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں وہاں سے دشت کی مٹی اٹھا کے چلتے ہیں ہاں جہاں سروں کو پیغمبر جھکا کے واہ حسین جہاں سروں کو پیغمبر بسم اللہ زندگی ہو جہاں سروں کو پیغمبر ہوئے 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 جہاں سروں کو پیغمبر جھکا کے چل قصیدہ کئیاں نو پڑھن دی جاچ نہیں ہوتی کئیاں نو سنن دی بھی نہیں ہوتی چونکہ اچھے خریدار تشریف فرماؤ تو میں اپنی ذاکری دی قیمتی ترین چیز جناب دے حوالے کروں یہ دے دو کافی آزاد ہیں پہلے وہ پڑھ دیا پھر بندش وہ بات پڑھ دیا غدیر سنیا جے ذاکرہ کو منایا بھی جے تو سنیا بھی جے اپنے حصے دی میں سنان لگا تو مقام خم غدیر اکثر یہ جملہ بھائی دانش جی اسی ذاکر ممبر تے پڑھ دیاں تے اتنی کو داد لب دی ہے نا ذاکر سمجھدا ہون ستے خیراں ہو گئی نبیاں دے سلطان صحابہ کرام نو فرمایا انہاں اٹھاں دے پلانے لاؤ جنہاں دے نسن دا خطرہ ہے توڑی داد دی قسم گل کوئی نہیں ساجے ہوئی گل کو نہیں سی ہوئی میرے تو پہلے لے لی داد جنہ لینی ذاکرین چو بھی تو علماء چو سیدہ پی پتران دا زوارا ماتمی دا نوکر حقیقت کھولن لگا جی سرکار نالے ویکھو انصاف کرو سرکار کیوں فرمانا سی انہاں اٹھان دے پلان لاؤ جنہ دے نسن دا خطرہ ہے جد الرسول اپنی آئی تے آ جاوے پتہ نہیں ہل سکدا نسنا تے دور دی گل جی جی شکریہ شکریہ سلامت رہو جی آخر تک زندہ باد حکم الہی پیغام رسول جرت نہیں کوئی نسے ہاں سرکار مینشن ضرور کیتا کہ نہ اٹھان دے پلان لانے نسنا لیاں دے نہیں نبیاں دے سلطان فرمایا میرے سونے صحابیوں سب تو پہلے سلمان دے اٹھ دا پلان لاؤ پھر کمبر دے اٹھ دا پلان لاؤ پھر مقداد دے اٹھ دا پلان لاؤ پھر ابو ذر دے اٹھ دا پلان لاؤ صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ دوجے اٹھ بھی کھلوتے اس سلمان ابو ذر کمبر مقداد دے اٹھان دے پلان ہی کیوں لائیے نبیان دے سلطان فرمایا کمال ہو گئی ہے جدو اللہ دی طرفوں فیصلہ پاک ہے ممبر بھی تے پاک ہونا چاہیے دے جدا ہاتھ بلندے غدیر دے ہاتھ صدقہ محتاج نہ ہوئے توڑی داد تائید ہوندی حق دی گل دی جی شکریہ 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 یک زبان زندگی ہوئے حیدری جنت تو سونا ماحول لو جی لطیف بات سرکار حکم فرما دے رہے صحابہ پلانے جوڑ دے رہے سرکار ڈائریکشن دس دے رہے صحابہ کرام تعمیل حکم اچ پلانے جوڑ دے رہے وقت گزر گیا پلانے دا لیٹسٹ ممبر تیار ہویا ادو صحابہ کرام رسول خدا دی نہ لین تے ہاتھ رکھے ہیں یا رسول اللہ سانو پتہ ہی کوئی نہیں سی جو انج بھی ممبر بن سکتا ہے جڑا رہ گیا پیچھے میں کوشش کران دا انہوں نال لے کے ٹرائیں سانو خبر ہی کوئی نہیں سی ساڑھے ذہن چی کوئی نہ آئی
इंज भी पलाणियां दा मैंबर बन सकदा है। नबियां दे सुल्तान फरमाया एदे हैरान होने वाली केड़ी गल है, अज इस वजह तो मुहम्मद तुहाडे हथी मैंबर बनवाया है। दुनिया याद रखे जदों मुहम्मद दे बगैर तुसी मैंबर नहीं बना सकते, वारिस मैंबर किवें बना ले। वाह या अली, वाह या अली, जिंदाबाद कदरदानो। हुण मैं शेर पढ़न लगा, मट्टी उठा के चलते हैं जहाँ सरों को पैगंबर झुका के चलते हैं। सरकार पलाने ने मैंबर ते आए, हुक्म इलाही नाल बिरादा हच्चा के नबियां दे सुल्तान केड़ा खिताब कीता, कहा नबी ने सभी से अली के पीछे चलो, थोड़े हाथों में सलाम, थोड़े हाथों में सलाम, थोड़ी इज्जत में सलाम, शुक्रिया। बेड़ा वस्तर वे अकबर दा बाबा राजी हो गए। या अली या अली, ये जड़ा मैं शेर पढ़न लगा मीर तकल्लम साहब दा, और ऐसा विच फिट आया ना जी, गल लिखी है चलते हैं। मैं पहले तो वादा कर बैठा, हूँ मजबूरी है वहाना पैना, सुनाना ही नहीं, वहाना भी है। तो दोबंदी सईदा ना वसूल किया तो मैं कराची अजे को नहीं जाना चेलम से। एक की है जदों दीनी इलम वाले बंदे दे सिर ते आवे फिर की होंदा है, अमा अमा जिंदगी दराज होवे जी। तखयलात दी दुनिया च इस अमामे ते फोकस रखना जी। एक शुरफा दी कतार वेखी, ओदी मंजर कशी करन लगा, मट्टी उठा के चलते हैं जहाँ सरों को पैगंबर झुका के चलते हैं, अली बहिश्त का रास्ता बना के चलते हैं। तखयलात दी दुनिया च माशर दे मैदान दी मंजर कशी पे करदा, जबी पे फकर से रोमाले सैयदा बांधे। मनो बंदा वेखण दे जेड़ा रोज हुसैन दी मजलिस दी जीनत बनदा है। तुहाडे समझण नूं सलाम, तुहाडे पहुंचण नूं सलाम अकबर दा मातमी। मैं नौकर बिस्मिल्लाह। या अली मट्टी उठा के चलते हैं जहाँ सरों को पैगंबर झुका के चलते हैं, अली बहिश्त का रास्ता बना के चलते हैं। लुत्फ लेना, दुआ फरमाना नौकर दे हक, जबी पे जबी पे फकर से रुमाल सैयदा बांधे, अकबर दे बाबे दे रोजे नाल वस होवे जियो। मुख्तार की सूरत जिसे जीना नहीं आता, मुख्तार की सूरत जिसे जीना नहीं आता, हुर बन के उसे झूम के मरना ही सिखा दो। ईमानदार या अली को तबीयत लगी जनाब दी। हुण मैं एक बंदिश पढ़न लगा, 2 मुहर्रम बमुकाम करबला मुअल्ला, कायनात दे करीम भेण भिरा दे कदम करबला दे जर्रियां ते मस होए। करबला दे जर्रियां चू आवाज आई, अल्लाह तेरा करोड़ा हमदे सदियां दी बेचैन सा अज करार मिल गया है। मेरे को नबी पना मंग के टुर गए। एक कौन बादशाह आ गए जिन्हां दे कदमां नाल मैन करबला नूं राहत पे मिलदी, मनु चैन पे मिल रहे, मनु सकून पे मिल रहे। ये आवाज़ सुनी अली बादशाह दी, अली बेटी
کربلا دی مٹی تے سجا ہاتھ رکھ کے کھبے ہاتھ نال بھرا حسین نو ہاتھ بو کے بابے علی دے لہجے چ بول کے فاتح شام بی بی کائنات دی ملکہ علی بادشاہ دی علی بیٹی بابے علی دے لہجے چ بول کے بھرا نال کیڑی گل کیتی یہ بول کے بھائی اب آ گئے سے بھی عرش مولا بنا کے چلے رات بلند اللہ لے کے جاوے تنو جاگیر علی اکبر بسم اللہ بستے رہو اسے بھی عرش مولا بنا کے دو خطبے دیتے ہیں زندگی چلو مالے بادشاہ ایک دیتا ہے 8 ذی الحج 60 ہجری بمقام خانہ کعبہ دی چھت ایک دیتا ہے 9 محرم بمقام کربلا مولا میں 9 محرم والا خطبہ پڑھن لگا یہ دو غازی شہن چکھے میں جو باہر آئیں اے سامنے 9 لاکھ علی بادشاہ دا علی بچڑا امام حسن حسین بادشاہ دی موجودگی دو امام پتران دی موجودگی جیڑا علی و بطول دے دل دی دھڑکن ہوئے اس دھڑکن نو عباس آدھے غازی شہن چا باہر آئیں اے سجا ہاتھ نواب کربلا دے پاک خیمے دے پاسے کھبے ہاتھ نال 9 لاکھ نو محاتی باؤ کے غازی شہن چا بابے علی دے لہجے چپنے وقت دے علی جڑا خطبہ دیتا ہے 9 لاکھ دے پاس رہے کے نواب کربلا دے سجے ہاتھ نال خیمے دے پاس اشارہ کر کے علماء کیا فرما رہے ہیں یہ عام خیمہ نہیں ہے اے شام مولا تو انور شان رنگ لاؤں غازی شہنشاہ قدم قدم تو اڈی نسل دی حفاظت فرما ایک چھل کے دے سلوات پڑھو آقا حسین دی پاک سے بار دیگر بلندتر سلوات قصیدہ ایک اور جناب دے ذوق سلیم دی نظر کراں اس تو بعد پھر ذکر مصائب کل تو پھر انشاءاللہ جیسی ترتیب بھائیاں دا حکم ہوندہ رہا سی اس کے مطابق چل دے رہا سا بار دیگر بلندتر سلوات پڑھو پاک حسین دی ذات پڑھ دیں یا مجھ پہ لازم ہے میں حق کا پرچار کروں کیوں میرے شجرے میں حسین ابن علی لکھا ہے کہ سید بیٹھا نا جی اس گل دی تائید بولی کرو حسین ابن علی لکھا ہے گر شوق ہو تمہیں بیٹھنے کا انبیاء کے ساتھ کچھ دیر مجلس حسین میں بیٹھا کرو تو جی پرزور حکم دی تعمیل کل کیوں آج جی صحیح کل پھر کوئی نواں کلام ایک حکم دی تعمیل کراں جی عزاداراں دے جو بیاں کرنے لگا ہوں دوستو
آج کا میرا بیاں حسین ہے. بزرگ ذاکرین دا قصیدہ اور اتنی بساط ہی نہ جتنی عزت بہن پھر اس کلام تی عطا کی تھی. جو بیاں کرنے لگا ہوں دوستو آج کا میرا بیاں حسین ہے. بیاں کافی ہے اے نال اساں دوواں واللاں سفر کرنا. جو بیاں کرنے لگا ہوں دوستو آج کا میرا بیاں حسین ہے. جو بیاں کرنے لگا ہوں دوستو آج کا میرا بیاں حسین ہے. جو بیاں کرنے لگا ہوں دوستو آج کا میرا بیاں حسین ہے. دو جہاں پہ مہرباں ہے کبریا کبریا پہ مہرباں حسین. واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین. جیو جی زندگی یا علی یا علی حق دا امام یا علی حاجت روا علی سارے ایک زبان ہو کے جی با جماعت حیدری یا جیو جی بستے رہو. اے نہ کوئی سمجھے کہ جڑا کیمرے تو پیچھے ہو دیتے نظر نہیں. کوشش کریے جڑا امام زمانہ دا کیمرہ ہے نا او دے فوٹو سونی آگے ساری. یہ دنیاوی کیمرے اور جتھے بیٹھے ہو تہاڈا عشق اس وقت معراج تے سونا پہ سن دے ہو. آج کا میرا بیاں حسین ہے. خدا پہ مہرباں حسین. دو مہمانہ دا تذکرہ کرن لگا انہاں دی اللہ دوبارہ مثل نہیں بنائی. اگو میزبان دا بھی کوئی مثل نہیں. پہلے مہمانہ دا تعارف سنو پھر میزبان دا تعارف کراواں. جدو مہمان ایسے ہیں بڑا رتبہ ہے دونوں کا. جدو مہمان ایسے ہیں بڑا رتبہ ہے دونوں کا. یہ دو مہمان ایسے ہیں بڑا رتبہ ہے دونوں کا. نبی عرش معلا پر خدا کر وہ بلا پہنچا. نبی عرش ہن میزبان تو بندیاں لے کر وہ بلا پہنچا. ہاں مصطفیٰ کا میزباں تھا کبریا کبریا کا میزباں حسین. واہ حسین. اللہ تو لے کے جاوے اکھی دیکھو. بسم اللہ بسم اللہ بسم اللہ. شکریہ شکریہ. مصطفیٰ کا میزباں جی مصطفیٰ کا میزباں یا رسول اللہ. علی ولی اللہ علی ولی اللہ. جی میں جی حیدری انشاءاللہ عشق سلامت رہے. لو جی گلاں ہن عشق پاسے ٹر چلیاں جی. راہب نبیاں دے سلطان دے در تے آئے آئے. اللہ دا سونا نبی میرے نصیب وچ اولاد ہے یا کوئی نہ. نبیاں دے سلطان لوہے محفوظ دا مطالعہ کیتا. راہب تیرے نصیب وچ لکھی کوئی نہیں. روندا یا واپس آیا ہے. جملے ہی ہوندے نے ذاکر کول دی قبول تو سن کرنے ہوندے. روندا یا باہر نکلا ہے. اگو خدا دے سزا یافتہ مجرم نو شفا دین والے حسین دی نظر پہ گئی. آئے ہائے ہائے جڑا پہنچ گیا میں داد دینا جی. سرکار راہب نو لے کے کول نانا جان روندا ہویا باہر گیا. میرا بیٹا اس اولاد دے بارے چ پوچھے نالے میرا کریم بیٹا انہیں پوچھی ہے منگی نہیں. حسین میں نہیں اللہ چاہدے تو اپنے ہتھیں عطا کر. پہلا پتر نواب کربلا راہب نو عطا کی تھا. دوسرا پتر کریم کربلا راہب نو عطا کی تھا. تیسرا پتر سردار نینوا راہب نو عطا کی تھا. چوتھا پتر اکبر دے پاک باب راہب نو عطا کی تھا. پنجواں پتر کائنات دے بادشاہ حسین راہب نو عطا کی تھا. چھواں پتر کائنات دے کریم حسین راہب نو عطا کی تھا.
اجا 7واں پتر عطا پہ کر دین لوہے محفوظ تے کلم چلاون والے فرشتیاں نو آواز توحید آئی اللہ فرشتیاں نو حکم دے کے کیڑی گل پیادا ہے علی کا لال جو کہتا ہے تم وہ بات لکھ ڈالو علی کا لال جو کہتا ہے تم وہ ساتھ دینا بھائی بنیے رل علی کا لال جو کہتا ہے تم وہ بات لکھ ڈالو اسے ایک بھی نہ دینا تھا مگر اب ساتھ لکھ ڈالو اسے ایک بھی نہ دینا اللہ فرمایا وجہ دسا کیوں لکھ ڈالو اب تلک اس کی ہماری بات تھی ہاں مگر اب درمیان حسین پڑھے تے کرم پہ وسلے نجف دے والی دا اور زندہ باد آخر تک بسم اللہ کرام نسل دی خیر ہوئے جی آخری شیر زندگی سلامت ملاقاتاں باقی اے شیر نہ پڑھاں تے پھر میرا عشق ادھورا رہندا ہے مگر نہ اتنے سونی روحانیت ہو گئی ہونے تواڈی شان وچ شیر پڑھن لگا بندے آدھے نے تھک دے کیوں نہیں میں انہوں نے جواب دین لگا قصہ ہوندا مالک حسین دا حبدار پاک شبیر دا ازادار انہاں نو فقط مٹی تے بان والا نہ ویکھ یہ فقط مٹی تے بان والے نہیں انہاں دی عزت کیویں جناب سیدہ بلند فرمائی آؤ شیر دے رنگ سناواں قصہ ہوندا مالک حسین بادشاہ دا حبدار ازادار نماز عشق پڑھتے ہیں برف باری ہو سردی ہو نماز عشق پڑھتے ہیں برف باری ہو سردی ہو نماز عشق پڑھتے ہیں برف باری ہو سردی ہو جماعت میں کھل کے کرتے ہیں بھلے جتنی بھی گرمی ہو وجہ کیا ہے جتنے بھی گھر میں ہاں ماتمی پہ موسموں کا کیا اثر ماتمی کا صاحبہ حسین اے حسین دے اکبر دے ماتمی دا حج جڑا بلند ہے شاءاللہ عزتاں چ اضافہ ہوئے یا جی حکم حکم قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں ایدے تے داد نہیں چاہی دی تو اڈی تائید چاہی دی لائیو پہ چل دی ویڈیو پہ پڑھ دی دنیا دیکھے نا دو بندی والے اپنے حق تکی میں بول دیں داد تو اڈے جی دیندہ کو نہیں سونی دیں دے ہو لیکن تائید چاندہ ایک گلہ تائید علیاں ہوں دیاں قتل شبیر سے انجان بنے بیٹھے ہیں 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 اور اس پہ بھی مسلمان بنے بیٹھے ہیں اس بولن دا پتہ قبر چ لگے دا جدو 14 تواڈے سر تے ہون دے شبیر سے انجان بنے بیٹھے ہیں نقطۂ با کا بھی عرفان نہیں ہے جن کو آج وہ حافظ قرآن بنے بیٹھے جیو جیو جڑ جڑ جیو پہن دی دنیا تائیں جیو آج کیا بات ہے تو سب مولا دی قسم جیو جوانیاں سلام تو سان دن دے 12 بجا دیتے نے قسم
جی میں لکھ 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 وار یاداں نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو نقطہ با کبھی عرفان نہیں ہے جن کو آج وہ حافظ قرآن بنے بیٹھے نات کے قرآن دا ذکر ہے قرآن تو گھٹنا سر تے قرآن چاہ کے اعلان کر کے گل کرن لگا صرف یہ سر تے قرآن چاہی کھلوتا صرف یہ صدقہ ہے ابو طالب کا صرف یہ صدقہ ہے ابو طالب کا آج جو لوگ مسلمان بنے ہوں پتہ لگے گا کہ دل چ کتنا پیار ہے علی دا بڑی نسل آباد ہے جیو آخری شیر روح شیر قصیدے دا جی میں کروڑ وار یاد ہاں صرف یہ صدقہ ہے ابو طالب کا صرف یہ صدقہ ہے ابو طالب کا آج جو لوگ مسلمان بنے بیٹھے آخری شیر دعائیہ شیر یہ ضرورت ہے ہر دور دی ہر حسینی دی کوئی سنی شیعہ وہابی دیو جیڑا ہوئے جدے دل چ محبت حسین ہے وہ دی ضرورت ہے شیر وارث خون علی اب کس مختار کو بھیج وارث خون علی اب کس مختار کو بھیج لوگ ہر موڑ پہ مروان بنے بیٹھے سلام ہے بھائی تو ہم توڑے ہتھاں نو سلام ہے اس ہاتھ نو انشاءاللہ نظر نہ لگے کسی بھی بستے رہو بسم اللہ بھائی شکریہ جی بڑیاں عزتاں نو سلام آخر تک ایک ایک چہرے نو سلام یا علی ایک ایک خوبدار نو سلام تواڈی عظمت نو سلام جناب سیدہ ایک ایک خوبدار تے اپنے کرم دی چھان رکھا ارمان وے شریف انت لٹے گئے کو ڈھل لگی تو انہوں ہائے کرنے میں قربان ہوں پہلے ایک دعا منگنا پھر مصائب شروع کرنا جڑے بزرگ بیٹھے ہو اللہ تو ان توڑے پتران دے شیرے وکھا ہوئے حسن امیر دے امیر پتر دے ترٹے شیرے نشد ہے بڑے درداں لے لوگو فضائل دی بھی توڑے تیتا آئے نجف دے والی دی مصائب دی بھی مسافرہ شام دا ترش ہے توڑے یار اس ٹائم میں لوگی اپنے جنازیاں تے نہیں رون دے کسی دیاں بہنا لے کے اکبر دے بے موسم ویڑے موسم روکے ہوئے یہ توڑے تے کرم ہے حسین بادشاہ دے رت رونا لے پتر دا میرے ذمہ اس شہزادے دے دکھ پڑھن دا حکم ہویا ہے جن دے بارے چ باہر مولا پردے چ پانی نہیں خون رو کے مارے میرا سلام ہوئے اس شہید تے جن دا سر بدن نالو گھوڑیاں دے سوما خدا کیتا میں قربان ہوں منو بابا جی میں خوش آمد نہ پہ کردہ توڑے خلوص سے شک کوئی نہیں انہ دے سنن نچٹو راون چے شک کوئی نہیں منو روحانیت پہ دستی کسے معصوم دی آمد ہے توڑے جتنے تیر لگے انہ جنازے مدینہ چھوڑ کے توڑے کلو بچڑے دی مکان جھلڑا میں قربان ہوں شہزادہ قاسم دی پاک اماں
پاک سین ام فروا سلام اللہ علیہ شہزادہ قاسم آئے پتر آئے خیمے چ داخل ہوئے بی بی انج کھڑ گئے جی میں سردار نوکراں سامنے کھڑ دیں اج پہلی واری بزرگو ماں پتر دا منہ نہیں چومیا بی بی حسرت نال پتر نو ڈٹھا سر تو پیران تئیں ویکھیا فرمایا قاسم 13 سال دا شہزادہ جی اماں قاسم تنو پتہ ہے حسین دا قبر زین تو لہ گئے میں قربان ہوں انشاءاللہ اپنے کماں تے تسی نہ روو جڑی امیر پتر دے دکھاں تے ہائے پہ کر دے ہو تنو پتہ ہے حسین پتر دی لاش چاہ کے کھائے یہ اماں سین فرمایا تو بھی جان دے اکبر دی ماں پتر دے خون نال والا نو خضاب کیتی بیٹھی اجرکم اللہ بڑی پرنور مجلس بڑی مقبول صفحہ ازا جی اماں جڑا 2 گلاں ماں کیتیاں نا بی بی کچھ لمحہ چپ کر گئے ہن سین دیاں اکھاں چانسو تے جلال نال پتر نو ویکھ کے فرمایا اکبر جو لے گئے تو کیوں پہ جینا ہے اکبر دے لہن دے بعد تیرا جیونا نہیں بندا اے این ماں دے قدمہ تے جھن کے نہ رنا 13 سال دا شہزادہ تے ہاتھ جوڑ کے آدھا اماں تیری عزت دی قسم صبح دا 9 واری گیا چاچے دے خیمے ہن جڑے چٹی داڑھی والے معاف کرنا اماں جڈا ہی میں چاچے دے خیمے داخل ہونا روندا پنڈ کروانا ماشاءاللہ دشمن دی دھی بھی نہ ہو جڑے تساں تے ود ہو بدار ہو غریب تو غریب پیو بھی نہیں چاہتا جو میری دھی دا وسدا ویڑا ہو جڑے میں قربان ہوا دھیاں دے کروڑاں کجو نے اما روندا چاچا کنڈ کر ویندے سین فرمایا چل میرے نال پتر دا بازو نہ پیا پتر نو لے کے آئے اور میں قربان ہوا چپ کر کے مٹی تے بیٹھے قبر دا بابا تلیاں ٹیک کے اٹھن کمر تے ہاتھ سر جھکایا بھرجائی اماں میں نے حکم بھیجو آ بے شک میری اکھیں دی بینائی کوئی نہیں اکبر میری بینائی لے گیا میں نے حکم بھیجو آ میں آ پاواں فرمایا عباس جی آقا جلدی کر کرسی لے گیا بھرجائی اماں نو کرسی تے بٹھا کے مٹی تے بہ گئے صابران دا سلطان سر جھکایا اکھیں پیاں وسدیاں جی اماں بی بی فرمایا حسین بھرجائیاں ماواں دی جاتی ہوندیاں اے جملہ سننا تو اڈے نوکر ذاکری چ پہلی واری آکھے ہائے نکلے دی دعا فرما دینا جڈا آکھے نا حکم بھرجائی اماں میری سین دی اکھی وسیاں بی بیاں چادر پھیلا کے سین فرمایا حسین میں امیر دی نو ہو کے امیر دی بیوہ ہو کے امیر دی ماں ہو کے تیرے جے کریم دے در تے سوالن پڑھ کے آگا اجرکم اللہ میں امیر دی نو ہاں امیر دی بیوہ ہاں امیر دی ماں ہاں میں نے نہیں پتا جو سوال کیویں کریم دے تو بڑا کریم ہے بی بی گل نہیں کی تھی پتر دے موڑے تے بدہ تعویز لہایا او تعویز نہ ہی امیر حسن دا خط آئی تحریر پڑھن لگا شبیر کم دے ہتھا نال بھرا دی تحریر کھولی پہلی سطر لکھی ہے ان للہ و انا الیہ راجعون میں قربان ہوا امام بھیجن آلا امام لکھن آلا امام پڑھن آلا دوجی سطر ہو میرا کریم بھیرا میرا نواب بھیرا میں تیرا امیر بھیرا حسنا میں امام مومن دی حیثیت نال جاندہ تے کو نانے دی امت کربلا چ روا روا کے مرے سی تھکا تھکا کے مرے سی حسین جڈا کوئی مددگار نہ بچی میڈے قاسم کوئی میدان بھیجیں اے اینج پتر دی لاندی ماس چومی حسین اینج پتر دے گالے چ وہیں پائیاں
تے چاچے بتریجے مدینے دو منہ کیتا تے وین کر کے پیادا امیر حسن اج میں پک ہو گیا تین نانا امیر کیوں آدھا میں غریب کیوں آدھا آج تو کربلا میں ہاں میں تیرے گل چمائی پا کے وین کر کے روندا جو بھرا کتنا غریب ہوگی میں سیدزادہ ہاشمیاں دی کربلا دی جنگ نہیں پڑھدا جے لڑے ہونا اسی دھیاں بہنا لے کے مٹیاں تے نہ بھویے جتنی طویل کوئی ذاکر عالم تو انو ہاشمیاں دی جنگ سناوے تو اڈی ہائے دی قسم لتھے اوکھے ایک جملہ سن لو تے میں وین دے قریب آواں چاہندہ میں اس سے جاگ دی طبیعت نہ لکھ وین سناواں اے شہزادہ زین تے آئی قاسم آئی زمین تے آیا تقسیم ہو گیا ہونے جملہ توڑی ہائے واسطے جڑا دومیں بھرا امیر حسن بادشاہ تے کریم کربلا ماں در لے گئے نا نانے محمد دے دربار حق لین تے بی بی دے سامنے مسلمانہ سند دے پرزے کی تھے کائنات دی ملکہ حسین بادشاہ دی پاک اماں بی بی روندی مٹی تے بہ گئے میری سین پہلا سند دا ٹکڑا چاہ کے حسین میں دیتا دوجا سند دا ٹکڑا چاہ کے حسین میں دیتا تریجا سند دا ٹکڑا چاہ کے حسین میں دیتا توڑی ہائے دی قسم چوتھا ٹکڑا سند دا چاہ کے حسین میں دیتا ماں دے گلی چ بائیں پا کے پیادے اماں تیرا امیر بھی کول کھلوتا ہے اس سند دے ٹکڑے چون کے میں نے کیوں دینی ہے بی بی پتر دا منہ چون کے فرمایا متا کربلا چ کسے دے ٹکڑے چننے پہ جان آج ماں پہ سکھان دیا کل متا اوکھا ہوئے آج سکھ لے او میں قربان ہوا میں قربان ہوا ان سند دے ٹکڑے جی میں ماں چاہے انجے بھرا دی نشانی چونی میرے مولا لاش نہیں گٹھڑی بنا کے انج گٹھڑی ہاں اللہ کے نا جی میں بالکل اماں ٹری آئی پیو دی سند دے پرزے چاہ کے ماں دا ویلا یاد آیا شبیر ٹر دے ہی آندن تے وین کر کے آدن ہائے او اماں وین کر کے آدن ہائے بکیا ہائے رسول دی دھی اماں تیرا پتر تیری سنت ادا کی تھی بیٹھے ٹکڑے ہاں نہ لائے اے انج بلا تشبیح خیمیاں دے اندروں رکھ کے ستویں کنات دے اندروں شبیر بادشاہ دا امامہ گالچ امامہ لہا کے سامنے پتر دے ٹکڑے آلی گھٹڑی انج بیبیاں دے خیمے دو ڈیک کے پیادہ جنہ قاسم نو ملنا ہے میں حسن دا یتیم چون کے لائے ہون انج ماں دوڑی ہے جی میں جھک در پانی ہم دے تو سامی انج وین کرنا ہے جی میں بڑھڑی ماں جوان پتر دی لاش تے وین کرتا پہلا وین سین میں فروائے پتر دی گٹھڑی علی لاش پہلا ٹکڑا چاہیا چومیا ہاں اللہ کے پاسے تے رکھیا دوسرا ٹکڑا چاہیا ہاں اللہ کے پاسے تے رکھیا میں قربان ہوا تیرے حوصلے تو ماما دیاں دے بر کے قربان کرا شہزادے دی پاک اماں تیسرا ٹکڑا چاہیا ہاں اللہ کے پاسے تے رکھیا علی بادشاہ دی علی دی بھرجائی دا موڑا ہلا کے آدھی ہے کیا پہ گلے نہیں ہے کہ رو کے پیا دیئے جڑا ہاتھ تھئی جدے تے گانا پا کے لیا اللہ جانے کیوں نے میں لبدا لو سامنے پتر دی گٹھڑی ماں پہلا وین کی تھا جڑے اکبر دے ماتمیوں قاسم دے ماتمیوں ساتھ دے بھائی سامنے پتر دی لاش گٹھڑی دے رنگے تے سین والا نو خضاب کیتا پہلا وین جڑا کیتا رو کے پیا دیئے اٹھی جاگوے سیریاں والیا رمی شہزادے دی پاک ماں وال کھلے ہوئے وین کر کے پیا دیئے اٹھی جاگوے سیریاں والیا کوئی خیر دی خبر سناویں رو کے پیا دیئے تیرے سیرے ریتی چرول گئے توڑے گانا واپس پاویں میں قربان ہوں
پہلا وین میرے واسطے بزرگو جوانو اوکھے تھوڑی چٹی داڑی دی قسم پہلا وین اوکھے عزادار حسین بادشاہ دا اے پہلا وین جڑا ماں پتر دی لاش تے کیتا ہے جڑا وین ہون پیا کردہ اے بنری وارث دی لاش تے آکے کیتا ہے جڑا حسین بادشاہ دی اجڑی دی قاسم دی لاش تے آئی ہے آکے 6 وین کیتے نے قاسم دا جواب نہیں آیا 7واں ایو جا وین کیتے قاسم نے ہر ٹکڑے چل بیگ دی صدا بلند ہوئی ہے پچھوا شہن شہباز حسین بادشاہ دی اجڑی دی وارث دی لاش تے 7واں کیڑا وین کیتے جو قاسم دے ٹکڑے ہل گئے غمی ماتم کر کے رو کے پیا دیے او امیر دا پتر امیر جو ہے تینوں ملن غریب دی دھی آئی حاضر رکھوں آنکھنا آئے حسین تیرے قربان رلیے حسین بادشاہ دی اجڑی دی وین کر کے پیا دیے او امیر دا پتر امیر جو ہے تینوں ملن غریب دی دھی آئی ہے میڈے پہ کے ساورے مارے گئے تینوں ملن بھراواں موئی آئی وال کھلن لو کے پیا دیے میڈا کون رے آئے میں کن ونیڑا ہو گئی مکان ایک ادوین اور کر دا ہو گئی جی میں لکھ فریاداں جڑا دھیاں لا بیٹھے شالا دھی دا زندگی سے دکھ نہ ویکھے جڑا قاسم دی لاش تے حسین بادشاہ دی دھی آئی ہے آکے وین کر کے پیا دیے او امیر دا پتر امیر جو ہے تینوں ملن غریب دی دھی آئی میں قربان ہوا ایک وین اور سونی مکان ہو گئی اجا چاہ دی تو سر رج کے رونا ہے عزادار حسین بادشاہ دا پہلا وین ماں پتر دی لاش تے کیتا دوسرا وین بنری وارث دی لاش تے کیتا تیسرا وین جڑا کرن لگا امام سجاد دا حرم ہے باکر امام دی پاک میں شہزادہ قاسم دی سکی بہن امام حسن دی دھیے جڑا بہن بھرا دی لاش تے آئیے ایو جے وین کیتے غش کر گئی ہے حسین بادشاہ دی دی چاچے دی دی دیاں تلیاں مل کے ہوش دیوایا ہے گل اجبائیں پا کے آدھیے روما تے میں روما جندے پہ کے مارے گئے جندے ساورے مارے گئے تو کی رونی ہے شہزادہ قاسم دی بہن بھرا دی لاش تے جھڑ پئیے بھین دے گل اجبائیں پا کے آدھیے کیویں نہ رواں تیڈے ویر دی نسل 4 لاکھ تھی میڈے ویر دی نسل تا مک گئی تیڈے ویر دی نسل 4 لاکھ تھی میڈے ویر دی نسل تا مک گئی کولاں دا دیکھ کے گھوڑے ایندی مادی کمر تا جھک گئی کولاں دا ختم کرو سارے ایندی مادی کمر تا جھک گئی کوئی پتر آندا میڈے قاسم کوئی پتر آندا میڈے قاسم او کو سونی پگ بنواوا جڑی آدھی آئلی نجف چھوڑ دھیاں جنگلاں چ رول گئیاں ماتم حسین ماتم قاسم